واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اصطفیٰ آدم و نوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام اعظم مرشد آدم ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگو بھائیو اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے 24 جولائی سن 2026 دا خطبہ جمعہ ادا کرنے واسطے جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے اور میرے مولا کریم سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ جڑی ہے توڑے سامنے قرآن پاک وچوں میں تلاوت کیتی ہے، قرآن پاک دا تیسرا پارہ اور قرآن پاک دی تیسری سورت آل عمران، ان وچ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام بارے فرمایا، حضرت نوح پیغمبر بارے فرمایا، آل ابراہیم آل عمران بارے اللہ پاک نے فرمایا کہ انہوں میں چن لیا ہے۔ آج میرا دل چاہتا ہے کہ میں توڑے سامنے سیدہ مریم علیہ السلام کنواری دا تذکرہ خیر کیتا جائے، دل جمی نال محبت اور پیار نال سماعت فرمانا۔ اللہ پاک نے نا آل عمران نو چنیا، بی بی مریم دا باپ عمران، ویکھو نا بعض مورخین نے لکھیا ہے کہ اے وی رب دے نبی سن، بعضاں لکھیا ہے کہ نبی نہیں سن۔ بہرحال اللہ پاک نے نا حضرت عمران دا تذکرہ انبیاء دی سب شامل فرما چھڑے ہیں۔ اللہ اکبر اللہ، جتھے اللہ پاک نے حضرت آدم نوح پیغمبر ابراہیم نال ہی اللہ پاک نے حضرت عمران دا تذکرہ فرمایا ہے۔ عمران کون سی؟ بی بی مریم دے باپ۔ ویکھو نا اللہ پاک نو اس آل نال انی محبت اینا پیار، جویں اللہ پاک نے حضرت مریم علیہ السلام دے نام تے سورت قرآن پاک اندر نازل فرمائی، ایویں اللہ پاک نے بی بی مریم دے باپ دے نام تے سورت آسمان تو آل عمران نازل فرمائی۔ اور اللہ پاک نے آل عمران نو چن لیا، ان دے اندر بیوی بھی آ گئے، بیویاں بھی آ گئیاں، بچے بھی آ گئے، الغرض آل ساری آ گئی۔ غور کرنا، توجہ فرمانا، بی بی مریم دے باپ دا نام عمران اور ماں دا نام مورخین نے حنا ذکر کیتا ہے۔ انہاں نے نا دعا کیتی، اللہ سونیا سانو تو بیٹا عطا فرما، سانو تو بیٹا عطا فرمائے گا نا
اسی تیرے دین واسطے وقف کر چھڑاں گے۔ اللہ اکبر، اللہ غور کرنا، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن، ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ پاک فرمان دینے میں آدم نبی نو چون لیا، حضرت نوح پیغمبر نو چون لیا، آل عمران نو آل ابراہیم نو میں چون لیا نا، تے آل عمران دے اندر سن لو تے آن دے نال بی بی مریم آگی، حضرت حناء آگی نا، حضرت عمران نے تے اینا دی بیوی نے دعاواں کیتیاں، اللہ سونے جے سانو بیٹا تا کرے نا، اسی تیرے دین واسطے وقف کر دیاں گے، تے سن لو تے آن دے نال مرضیاں میرے مالک دیاں، اے شانہ میرے مالک دیاں۔ اللہ پاک نے بیٹا نہیں تا فرمایا، بلکہ اللہ پاک نے بیٹی عطا فرما چڑھیے۔ اللہ اکبر، اللہ نام مریم رکھے ہیں یارو، اے تو اے بھی معلوم ہویا چے جائے کہ جڈا بھی رب دا بندہ ہوئے نا، بندی ہوئے نا، وہ دعاواں کر دے رہنا، اللہ دعاواں قبول بھی کر لیندہ ہے نا، لیکن مرضیاں میرے اللہ دیاں۔ اللہ نو اس آلل بڑا پیارے، انہاں منگیا بیٹا ہے، لیکن اللہ پاک نے عطا بیٹی کر چھڑیے نا۔ اللہ اکبر، اللہ اے کہندے اللہ سونے اسی تا وعدہ کیتا سی کہ تیرے دین واسطے اسی بیٹے نو وقف کرانگے، لیکن اے بیٹی پیدا ہو گئی ہے، اسی وعدے دے مطابق بیٹی بھی وقف کرنے اس وقت دے نبی حضرت زکریا علیہ السلام بیت المقدس دے امام، مسجد اقصی دے امام بھی نے، تے وقت دے نبی بھی نے، بی بی مریم دے اے خالوں لگ دینے، اینا دے کو لے کے چلے گئے۔ زکریا جی اسی تا منت منی سی اللہ بیٹا تا کرے، اللہ دے رستے اندر انہوں وقف کر دیاں گے، لیکن اللہ پاک نے بیٹی عطا کر چڑھیے۔ اے مرضیاں میرے مالک دیاں، او تیاں دے و پت دے وے، اس دی رضا او کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھدان، ہنجوان دے باویں لکھ موتی رولنے، اے سارے اختیار میرے اللہ کو لنے۔ اللہ پاک نے بیٹی عطا فرما چڑھیے نا، اے لالو مریم نو، تے اسی اللہ دے دین واسطے انہاں نو وقف کر چھڑیا نا، بیٹی دے کے آگئے، تے بیت المقدس دے نال ایک حجرہ ہے، ایک کمرہ جناب، اوتھے جا کے انہاں نو دے آئے نے ان خالوں رب دا نبی حضرت زکریا تے بی بی مریم آلے بچپن آئے نام، مسجد دا جھاڑو لگا دینا، مسجد دا خیال کرنا، اینا جناب نیکیاں کر دین واسطے وقف جو ہو گئیاں، اینا نیکیاں کرنیاں، اللہ دے گھر دا خیال رکھنا نا۔ تے ایک دن حضرت زکریا علیہ السلام اے جناب کسے کام واسطے انج کر کے باہر چلے جاندے نے،
تے اس کمرے نو کنڈا لا گئے یا تالا لا گئے تے لمبے پینڈے تے چلے گئے اچانک خیال آ گیا نا او مریم نو تاں میں بند کمرے اندر میں بند کر کے آ گیا وہاں تالے لایا وہاں کہ اے نہ ہوئے کہ مریم بھوک دی وجہ تو اے پیاس دی وجہ تو فوت ہی نہ ہو جائے نا تے جلدی جلدی آئے نا جلدی جلدی آئے اللہ اکبر اللہ دا قرآن اعلان فرماندا ہے جدوں انہاں نے دروازہ کھولیا تے قرآن کلما دخل علیہا زکریا المحراب ووجد عندها رزقا قال یا مریم کہنے لگے حضرت زکریا آئے نا تے دروازہ کھولیا تے ویندے کینے بی بی مریم دے کول اللہ پاک نے تورو تازہ پھلاں دے گچھے رکھ چھڑے نے تے بڑے حیران ہو گئے اللہ اکبر اللہ کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا جدوں ویکھیا نا بے موسم پھل پینے بے موسم پھل پینے ادوں تجب کیتا نا اگر اس وقت دے پھل ہوندے تے ذہن اندر خیال آ جاندا کہ کوئی سٹ گیا ہونا ہے کوئی دے گیا ہونا ہے لیکن بے موسم پھل نے تے پھر کی کہندے نے کالا یا مریم انا لکی ھذا نی مریم بے موسم پھل کتھوں آئے نے اے کون دے کے گیا ہے نا سبحان اللہ تے بی بی مریم کہنے لگی کالا تو ہوا من عند اے اللہ پاک نے مینوں پھل عطا فرما دیتے نے او یارو او بند کمرے اندر بھی روزیاں دین تے قادر ہے او جناب کھواں اندر او کھڈاں دے اندر بھی کیڑیاں نو روزیاں دین تے قادر ہے نا مریم کہن لگیاں نبی زکریا جی تسی تاں بھول گئے ہو لیکن آسمان والا کدے بھولیا ہی نہیں ہے اللہ اکبر اللہ اے روزیاں دا ذمہ اللہ پاک نے اپنے اختیارات اندر رکھیا نا او جنوں چاہے بہتا دے دے او جنوں چاہے تھوڑا دے دے او واہ میرے مولا واہ میرے اللہ اے سارے جہانا نو پالے تو کلام او واہ میرے مولا واہ میرے اللہ اے سارے جہانا نو پالے تو کلا اے مخلوق تیری تیرے ترازی ہر روز کھاندی پئی روزی تازی او پتھراں چ کھاندا کیڑا ہرا تلا واہ میرے مولا واہ میرے اللہ او مٹی دے وچوں انگوری اگاوے تھوڑے دانے آندے او لکھاں بناوے سجن دشمن کھامن تے نامکے غلہ واہ میرے مولا واہ میرے اللہ ہواواں چ اڑ دے لکھاں پرندے ہواواں چ اڑ دے لکھاں پرندے شیر چیتے بلے تے لکھاں درندے اور رج رج کے کھامن تے کر کر تسلام واہ میرے مولا تے واہ میرے اللہ اے مرضیاں میرے اللہ دیاں نے اللہ اکبر اللہ غور کرنا جناب توجہ کر دے
جایا جے تے دوسرے مقام تے اللہ پاک نے انج فرمایا وَإِذَا قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ العالمین۔ اللہ پاک نے نا اپنے قرآن پاک اندر فرمایا، اللہ نے فرشتہ بھیجیا اے جبرائیل ذرا جائیں نا تے جا کے بی بی مریم نو دس دے اللہ پاک نے تینوں ہن چن لیا سارے جہان وچوں، اللہ پاک نے تینوں چن لیا یا مریم اقنتی لربکی واسجدی وارکعی مع الراکعین۔ ہون نا لمبے لمبے سجدہ کریا کر، نماز پڑھیا کر اور جماعت دے نال پڑھیا کر۔ اللہ اکبر۔ اللہ پاک نے نا بی بی مریم نے حکم دیتا کہ جماعت دے نال نماز پڑھنی۔ مورخین لکھ دے نے بی بی مریم پھر ایڈے ایڈے لمبے قیام کر دیاں، ایڈے ایڈے لمبے سجدے کر دیاں، ایڈے ایڈے لمبے رکوع کر دیاں کہ کھلوتیاں کھلوتیاں انہاں دے پیر سو جاندے۔ اللہ اکبر۔ بلکہ مورخین لکھ دے نے انہاں دے پیراں وچوں خون سمن لگ پیندا، ایڈے ایڈے لمبے قیام کرنیاں، انہاں دیاں عبادتاں مشہور ہو گئیاں، انہاں دیاں جناب والا نیکیاں تقوی مشہور ہو گیا۔ غور کرنا، توجہ فرمانا، آمنہ دے لال فرماندے نے بندیاں وچوں بڑے ولی ہوئے نے، بندیاں وچوں نبی پیدا ہوئے نے، ولی پیدا ہوئے نے، بڑے بڑے نیک بندے پیدا ہوئے نے، لیکن عورتاں وچوں اللہ پاک نے بی بی مریم نو چنیا، حضرت ختیجہ نو چنیا، حضرت فاطمہ نو چنیا، حضرت عائشہ نو چنیا۔ آپ فرماندے نے حضرت عائشہ دا مقام ایویں ہی ہے عورتاں اتے، حضرت عائشہ دا مقام ایویں ہی ہے جویں ایک سرید کھانے دا دوسرے کھانے تے مقام ہوندا۔ اللہ اکبر۔ اے بھی تو بی بی نا جنگ قادسیہ دی تیاریاں ہو رہی نے، اے بی بی جہلیت دی اشارہ ہے تے لیکن جدوں انہاں دا بھائی فوت ہویا انہیں بڑے بڑے مرثیے کہنا تے جدوں مسلمان بن گئیاں انہاں دے 4 بیٹے انہاں چوہاں نو بلا لیا تے کہن لگیاں میرے بیٹیو تسی جنگ اندر جا رہے ہو، اگر تونوں تیر کمر تے لگیا میں تونوں اپنیاں دودھیاں 32 دھارا معاف نہیں کرنیاں۔ کی میں نے تونوں تیر لگے نا تے سینے دے اندر لگے نا۔ اللہ اکبر۔ بی بی مریم دیاں عبادتاں مشہور ہو گئیاں، انہاں دا تقوی انہاں دیاں نیکیاں اے جنا مشہور ہو گئیاں۔ اللہ دا قرآن کہندا ہے وَإِذَا قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ العالمین۔ اسی بی بی مریم نو چن لیا نام تے پورے جہان والیاں دے وچوں انہاں نو چن لیا۔ ایک گل یاد رکھو، بندہ نیکی کرے اللہ نو بڑی پسند ہے، بی بی نیکی کرے اللہ نو بڑی پسند ہے، اگر عورت نیکی کرے اس دا مقام ہی کچھ وکھرا ہے۔ حدیث کہندی آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا وطاعت بالہا وحفظت فرجہا، جڑی بی بی اے 4 کام کر دیئے
کیڑے کیڑے کام 5 نمازاں پڑھ دیے ماہ رمضان دے روزے بھی رکھ دیے وطاعت بالہا اپنے خامن دی تابعدار وحفظت فرجہا اپنے وجودیاں حفاظتاں کر دیے جگاں دے پیر فرماندے نے کل قیامت دا دن لوئے گا اللہ پاک ایسی بی بی واسطے جنت دے 8 بوئے کھول چڑھن گے نا تے مولانا کہندے نے او نیک زنانی جدوں جنت نو جاوے گی نیک زنانی جدوں جنت نو جاوے گی بطراں ہوراں تے حکم چلاوے گی ہر ایک ہور انہوں پوچھن نو آوے گی نتنو کیویں وڈے آیا اللہ سائیں آکھے گی دنیا تے ایک میں عمل کمایا سی جڑا اکائی توڑے حصے نہ آیا سی کر کے نکاح حکم رب دا بجایا سی کیتا سی خامد راضی تائیں نے تو کی کر دی رہی ہے خامد جا کے آسام پتھر ٹوامنے اگوئے نا کے تو سام ایک ہی کراونے او ہوئی لائک جنان سیرے ہوتے چامنے دجی کدنے کو ہندی نائی آ فرما دینے جڑی بی بی خامدی تابعدار نام اللہ پاک دے ہاں اس بی بی دا بڑا مقام ہے بڑا درجہ ہے اور آپ فرما دینے ایک بی بی گھر وچ رہ کے گھر وچ بہ کے 70 ولیاں دے درجے نو پہنچ جاندی ہے اگر نیکی کرے نا اگر تقوی اختیار کرے ایک بی بی 70 ولیاں دے درجے نو پہنچ جاندی ہے اللہ اکبر اللہ اے بھی تے بی بی ہے نا حضرت عمر دا زمانہ ہے میرے عمر دا زمانہ ہے تے ایک ماں ہے تقریباً فجر دا ویلا ہو گیا ہے تہجد دا ویلا ہو گیا ہے حضرت عمر گشت کر رہنے تے ایک ماں اپنی جناب بیٹی نو جگا کے کہن لگیاں نی بیٹی اٹھنا اے بکریاں دا دودھ چولے تے دودھ وچ پانی پا دے اللہ اکبر اللہ بکریاں دا دودھ چولو نا تے دودھ وچ پانی پا دے کیوں پائی ساک عبدالرزاق دودھ چے پانی شکر ہے کرو کہ دودھ چے پانی پیندہ رہے پھر تو چلو ٹھیک ہے نا اے پتہ نہیں پانی چے دودھ باندھنے لگی آج کل پھر بھی سمجھ آ جاندے آج کل تو بڑے بڑے کیمیکل آگے نا دعا فرماؤ اللہ محفوظ فرمائے اللہ اکبر اللہ تے اگوں بیٹی کڈی نے کے نام اے کہن لگیاں امی جان تینو پتہ نہیں ہے کہ حکمران عمر بن خطاب تے ماں کہندی ہے ماں کہندی بیٹا عمر کیرے ستے ہونگے نام تے بیٹی کڈی نے کے کہن لگی نہیں امی عمر تے ستے ہونگے عمر دا خدا 24 گھنٹے جاگ دے عمر دا خدا نہیں سوندا اے عقیدہ بن جائے نا اللہ ویندا پہ آئے نا اللہ جاگدا پہ آئے اللہ سوندا نہیں ہے غور کرنا توجہ فرمانا تے دوسرے مقام تے اللہ پاک نے اس طرح بی بی مریم دا تذکرہ فرمایا ہے غور کرنا توجہ فرمانا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جو دو نبی پاک دا نام آ جائے نا درود دی بہار پیدا کر دیا کرو اللہ 3 مقام تا فرمان دینے 10 نیکیاں 10 گناہ معاف 10 درجے بلند اللہ پاک نے سورت مریم اندر دوسرے مقام تے بی بی مریم دا تذکرہ انج فرمایا اللہ پاک فرمان دینے
وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا۔ اللہ اکبر اللہ۔ بی بی مریم جدوں 13 سال دی ہو گئی نا یا 15 سال دی ہو گئی ہے، اللہ پاک نے اس طرح اعلان فرمایا بی بی مریم اے بیت المقدس مسجد اقصی انہاں دی مشرق جانب اے چلیاں جاندیاں نے تے اپنے کپڑے پیاں دھوندیاں نے۔ قرآن کہندا قرآن فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا، ایک کپڑے تو رہیاں نے پردہ کر کے۔ اللہ دا قرآن فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ اللہ پاک نے حضرت جبریل نو ایک سونی دی شکل، انسانی شکل، سونی دی شکل بنا کے بی بی مریم دے حجرے وچ گل چڑھیا نا۔ اللہ اکبر اللہ۔ جدوں بی بی مریم نے ویکھیا تے ہکیاں بکیاں رہ گئیاں تے دہائی پا دتی نا۔ اللہ دا قرآن کہندا ہے بی بی مریم نے کہا انی اعوذ بالرحمن منک، دہائی پا دتی وے تو کون اللہ دیاں بندیاں اے تو چلا جان، میں بی بی مریم پرائے بندیاں نو ویکھنا پسند نہیں کر دینا، اے تو چلا جانا۔ اللہ اکبر اللہ۔ یاروں کتھے منو گل یاد آگی، 1000 سال پہلا او یار 100 سال پہلا ایک بی بی حیا نال چلنی ہے، اوندا چلنا اللہ پاک نو اینا پسند آیا ہے، اینا پسند آیا ہے۔ اللہ پاک نے آسمان تو قرآن ہی بنا چڑھیا نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام جدوں انہوں نے حضرت شعیب دیاں بیٹیاں دیاں بکریاں نو پانی پلایا، او بوکا کڑیا نا، بکریاں پانی پی کے چلیاں گئیاں تے نبی شعیب نے ویکھیا اج میریاں بیٹیاں وقت تو بھی پہلے آئیاں نے تے بکریاں بھی رجیاں نے، جوان بیٹیاں ہون انہاں بابیاں نو فکراں لگ جاندیاں نے، بیٹا خیر ہوئے نا، سارا معاملہ دسیا، اچھا جاؤ نا، کوئی جائے نا، انہوں بلا کے لے آئے نا۔ قرآن کہندا قرآن انہاں دوواں وچوں ایک گائینا بڑے حیا نال چلیے، بڑے حیا نال، انہیں حیا نال چلیے۔ اللہ پاک نے آسمان تو قرآن بنا چھڑیا ہے۔ اللہ پاک فرماندے نے فَجَاءَتْهُمْ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ، ایڈے حیا نال چلینا اللہ نے قرآن بنا چھڑیا۔ آ گئیاں حضرت موسیٰ علیہ السلام دے کول، موسیٰ نبی در جناب اے دعاواں کر رہے نے۔ اللہ سونیاں ویکھو نام نبی موسیٰ نے انہاں دیاں بکریاں نو پانی بھی پلا دیتا ہے، لیکن 10 دناں دے بھکھے نے، انہاں کولوں روٹی نہیں نہ منگی، 3 بکریاں دا دودھ چوئے کے اے پی لیندے نا۔ موسیٰ نبی نے انہاں کولوں روٹی نہیں نہ منگی بلکہ اللہ نو کہا فقال ربی انی لما انزلت الی من خیر الفقیر، اللہ کول منگے اللہ روٹی اللہ میں تیرے کول منگنا۔ اللہ پاک فرماندے نے او موسیٰ تو کلی روٹی دی گل کرنا ہے، میں تیری بوٹی دا انتظام کر چھڑیا۔ اللہ اکبر اللہ۔ اے بی بی نے آ کے کہا وے بھائی تونوں میرا باپ بلاندا پیا ہے، میرا باپ
تونوں بلاندا پیا قالت انا بی یادوکا تے نال فوراً کہہ دیتا لیجزیک اجر ما سقیت لنا میرا ابو جانا تونوں اجرت دینا چاہندا ہے جڑا تسی ساڑیاں بکریاں نو پانی پلایا حضرت موسیٰ پیغمبر نال ٹر پیندے نے قرآن کہندا ہے بی بی اگے اگے جا رہی ہے موسیٰ نبی پیچھے پیچھے جا رہے نے ہوا چل رہی ہے تے بی بی دی پنڈلی ننگی ہو رہی ہے بی بی شرما رہی ہے موسیٰ نبی کہنے لگے نی بی بی یہ تو حیا والی ہے تے میرا بدن بیوی حیا والا نی بی بی تو پیچھے لگ جا میں موسیٰ اگے لگ جانا اللہ اکبر اللہ میرا بدن نبی موسیٰ پرائی بی بی دی پنڈلی ویکھنا پسند نہیں کردانا یار تو بھی معلوم ہویا عورتاں دا کام اگے نہیں ہے عورتاں دا کام میں پیچھے چلنا سانو کنے دسے ہے نبیاں نے دسے ہے تے ساڑیاں اج کل دیاں بیویاں کی کہندیاں تونوں کی پتہ ہے سانو پتہ ہے تینوں کی پتہ ہے جڑے ووٹ میں لے سکنی ہے تو لے سکنا ہے جڑا جھگڑا میں کر سکنی ہے دکاندار تو کر سکنا ہے اللہ اکبر اللہ موسیٰ نبی نے کہا بی بی تو پیچھے لگ جا میں اگے لگ جانا وان تے چولی وچ وٹے پا لے راہ پل جاواں تے وٹے مار دی دس دینا میں پرائیاں بیبیاں دی آواز سننا بھی پسند نہیں کردا اللہ اکبر اللہ ادھروں جناب حضرت بی بی مریم نے کہا انی اعوذ بالرحمن ملکا میں اللہ دی پناہ منگنیاں میں اللہ دی پناہ منگنیاں اے تو دور ہو جان اے تو اے بھی معلوم ہویا جی اللہ پاک فرشتیانوں بنا کے بیج دے وے تے نبیانوں پتہ نہیں جے چلدا اپنے عقیدے ٹھیک کر لو دیکھو نا بابا جی ابراہیم علیہ السلام دے کول نا 12 فرشتے آئے انسانی شکل وچ آئے کنے فرشتے 12 کنے 12 فرشتے آئے لیکن آئے انسانی شکل اندر بابا جی ابراہیم نو بڑا چاہ چڑھیا کہ میرے کول مہمان آئے نے بابا جی ابراہیم نا بڑے مہمان نواسن انہاں دا مکان اس طرح سی کہ مکان 4 دروازے سجے بھی کھبے بھی لیندے چڑھ دے یعنی کہ نا سجے کھبے 4 دروازے انہاں کول سن تے کوئی بھی بندہ لنگ دا نا آواز دے کہ کہندے اللہ دے بندہ کھانا کھا کے جائیں یعنی کہ مہمان نواز تے ساڑھے مہمان آج لڑائیاں پہ جاندیاں نے پریشانیاں بن جاندیاں نے مہمان آ جائیں تے رب دا شکر ادا کرنا چاہیے ایڈے مہمان نواز 12 فرشتے آئے انسانی شکل اندر جبریل بھی نال آیا جڑا بار بار آندا ہے لیکن ایس دفعہ انسانی شکل سے آئے نے بابا جی ابراہیم نے جلدی بچھا ذبح کیتا بچھا ذبح کر کے گوشت پکا کے سامنے رکھ دیتا ہونے مہمان کھان نا تے اس وقت دا نا رواسی کوئی مہمان کھانا نہ کھائے نا تے پریشانیاں بن جاندیاں سن یا دشمن کھانا نہیں سی کھاندے ہوندے نبی ابراہیم بڑے پریشان ہو گئے اللہ اکبر اللہ او تے رب دے فرشتے سن یارو معلوم اے ہویا جے اللہ نبیاں نو نہ دسے تے نبیاں نو پتہ نہیں لگدا اللہ اکبر اللہ تے بی بی مریم کہندی ہے انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیا اللہ دی پناہیں دہائی دے دیتی نام وے چلا جا میں بی بی مریم پرائے بندے دی شکل ویکھنا پسند نہیں کر دینا تے ساڑھے بابا جی تے ترجمانی اس طرح کر دینے وے چلا جا ویرائے تھون میں کلی ہاں وے چلا جا ویرائے تھون میں کلی
کلی ہاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگی ہاں رب رحمان دیاں پناواں بھی منگیاں اللہ بچاوے میرے تائیں تے نال کہندیاں نے او پاویں تو نیک تھے تا بھی کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملک آدمی ناہین تے نالی تسلی دے دیتی نام میں آپ نہیں آیا مینو اللہ گلایا ہے میں آپ نہیں آیا مینو اللہ گلایا ہے تا دے جاواں پتر اللہ پاک فرمایا ہے آخدی مریم میں نام اقدر کرایا ہے کہ میں جناگی بچے تائیں بی بی مریم کہندی ہے میں نہ شادی کروائی ہے نہ نکاح کروایا نا تے میں بچہ کہ میں جناگی نا اللہ اکبر اللہ انا یکونو لی غلام میں کیویں بچہ جناگی سن لو فیصلہ بادیوں اے فرشتہ کہنے لگا جبریل کہنے لگا نی بی بی ایویں کیویں دی رٹ لگائی ہوئی ہو اے کم تے ہو چکے ہیں اے معاملہ تے ہو چکے ہیں پتہ مینوں بھی کوئی نہیں اللہ پاک نے تینوں کیویں بیٹا تا کرنا ہے پتہ مینوں بھی کوئی نہیں ہونو دین والا جانے تے تو لین والی جانا تے جھولی نو پھونک ماری تا جبرائیل نے او جھولی نو پھونک ماری تا جبرائیل نے مریم نو حمل دیتا رب جلیل نے پیٹ پیدائش پائی عیسیٰ جمیل نے قدرت دا تو کوئی نہیں اللہ اکبر اللہ تے کنی کو دیر لگی ہے اللہ اکبر اللہ بس جنن دا وقت سے ویلے ہو گیا اللہ دی شان اے میرے اللہ دیاں مردیاں بس جنن دا وقت سے ویلے ہو گیا درد مائنوں والا کھجی دیکھو گیا جو 25 اتوں صرف موڈی بقایا سی پامدی جفاؤں دے تائیں اللہ اکبر اللہ دوڑی نام تے دوڑ کے ایک کھجور دا تنائیں انہوں پد کے جفاں پا لیا تے نال کی کہندی ہے نال قرآن ہے اللہ پاک دا قرآن ہے اعلان فرما رہے ہیں یا لیتنی متوں یا لیتنی متوں قبل ھذا وکنت نسیاں منسیاں ہائے میں مر گئی ربا لوڑا کی وجہ ہائے میں مر گئی ربا پریشان ہو گیا نام کام زدہ ہو گیا نام ہائے میں مر گئی ربا لوڑا کی وجہ مر جاندی پہلا جدام ذکر تھی تجیام تا ہٹلی طرفوں آوازہ سی گجیام بی بی مریم نہ غم کھائیں اللہ اکبر اللہ این کر کے کھجور نو انہاں نے جپا پا لیا تے پریشان ہو گئیاں نے بان کی گیا ہے بان کی گیا ہے اللہ سونے اے میرا کی معاملہ بن گیا لوگ میری طہارت دیاں قسمہ دین دے سانا لوگ مینو بڑی نیک سمجھ دے سانا
ہن کی بنے گا انیاں پریشان ہو گئیاں نا اللہ اکبر اللہ غور کرنا میرے ویرو توجہ کرنا اللہ سونیا بچے دی ولادت دا وقت بھی قریب آ گیا پیدائش دا وقت بھی قریب آ گیا یارو ویکھو نا ایک چٹ دے اندر اللہ پاک نے بیٹا بھی عطا کر دیتا ہے جنن دا وقت بھی ہو گیا اے ساریاں مرضیاں میرے اللہ دیاں کل فایا کون دا مالک ہو میرا اللہ اللہ جو چاہے نا جس ویلے اللہ دا معنی پتہ کیے اللہ دا معنی اے وے اللہ جو چاہے نا جس ویلے چاہے جی میں چاہے کر کے وفا دے انہوں اللہ کے آ جاندہ نا پریشان ہو گئیاں اللہ سونیاں بچے دین پیدائش دا وقت بھی قریب نام ہل میں کی کرا قرآن کہندین فناداہا من تحتہا اللہ تحزانی قد جال ربکی تحتکی سریا اللہ سونے پانی کوئی نہیں میرے کول پانی کوئی نہیں اللہ پاک فرمان دینے نی بی بی مریم ذرا تھلے تا نگاہ مار جے تھلے ویکھیا اللہ پاک نے اے پانی دا چشمہ جاری فرما دیتا اللہ سونے پانی تا گیا اور میں کھاواں گی کتھوں میں پیواں گی کتھوں اے گل بڑی سن والی ہے اے قرآن دا ترجمہ بڑا مزہ دے گانا اللہ سونے میں کھاواں گی کتھوں اللہ پاک فرما دینے وَحُزِّي إِلَيْكِ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ پاک فرما دینے آ جیڑا آ موڑے کھجور دا موڑے اینو حالات سائنان اللہ سونے آن میں کمیں حلاوان اندے اتے کوئی پتہ نظر نہیں آ رہے آن اندے اتے کوئی ٹانی نظر نہیں آ رہی اللہ پاک فرما دینے لطف دی بات بھی یہی ہے نام تینو پتہ بھی نظر نہ آئے تینو ٹانی بھی نظر نہ آئے اینو پھاڑ کے ہلانا تیرا کم میں اس کھنڈنو اس مڈ جانو ہلانا تیرا کم میں اللہ پاک فرمان دینے ترو تازہ تے عمدہ کھجورا گرانا میں رب العالمین دا کم میں اللہ اکبر اللہ اے بی بی مریم نے اللہ دے حکم دے مطابق انج کر کے کھنڈنو ہلایا نا تے ترو تازہ اللہ پاک نے آسمان تو ترو تازہ آسمان تو گیا نا ایک کھجوراں ڈگ پیاں نا ایک کھجوراں ڈگ پیاں ہے تے گھنڈے اللہ دے حکم نال کھجوراں ترو تازہ تے عمدہ ڈگ پیاں ان اللہ پاک فرمان دینے فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنًا اللہ پاک فرمان دینے اے پانی پی کھجوراں کھا تے حضرت عیسیٰ علیہ السلام نے وے کیا کھاں ٹھنڈیاں کیتی جا اللہ اکبر اللہ اولاد پیدا ہوئے نا بندے نو چاہتے چڑھ دے اکھا تے ٹھنڈیاں ہوندیاں نے نا اللہ اکبر اللہ دعا فرماؤ جڑے میرے ویراں کول میریاں ماما پہنے کول اولاد نہیں یا اللہ نرینا عطا فرما دی کہو آمین یا اللہ جنہاں نو عطا فرمائیو نا انہاں نو اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ اکبر اللہ اللہ پاک فرمان دینے فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنًا نی مریم اے کھجوراں کھاتی جا پانی پیتی جا تے ویکھ کے اکھاں ٹھنڈیاں کیتی جا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا اللہ اکبر اللہ بی بی مریم کہندی ہے اللہ سونیا بچہ تے پیدا ہو گیا ہے ان قوم والے آنوں میں جواب کی دینا ہے ان قوم والے آنوں میں کی جواب دینا ہے اللہ دا قرآن ہے فَقُولِي إِنِّي نَذَرْتُ
للرحمن صوما فلن نکلم اليوم انسیا۔ جدوں قوم والے آول جائے نا ہر بندے نال گل کرن دی لوڑ کوئی نہیں، ہر بندے نو دسن دی لوڑ کوئی نہیں، تے جدوں بستی اندر جائے نا تے اشارے نال کہہ دینا کہ میں تاں چپ دا روزہ رکھیا، میں چپ دا روزہ رکھیا۔ اللہ پاک فرما دے نے اگا پھر میں جانا تے میرا کم جانے تو انی گل کر دینی ہے۔ اے بی بی مریم جدوں جناب بچے نو لے کے بیت المقدس مسجد اقصی ایتھے آبادی اندر آ گئیاں، بستی اندر آ گئیں تے جڑا ویکھے کہے نی مریم ایک ہی ہنیر مارے آئی، نی مریم اے تو کی کر لیا نام۔ اللہ اکبر، اللہ دا قرآن کہندا ہے فآتت بہ قومہا تحملہ قالوا یا مریم، قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ نی مریم نہ تیرا باپ ہی ہو جیا، نہ تیری ماں ہی ہو جی، نی ہارون دی بہنے نہ تیرا پائی ہو جیا، اے کی لوڑا مارے آئی، ایسا کیوں کم کر لے آئی؟ بی بی مریم اے چپ کر گئیاں نے کیونکہ اللہ دا حکم سی نی مریم تو بولنا نہیں ہے، تو چپ دا روزہ رکھ لے، اشارے نال کہہ دینا میرا تے چپ دا روزہ ہے۔ اللہ اکبر، اللہ بی بی مریم پریشان تے بڑیاں ہو گئیاں، غمزدہ تے بڑیاں ہو گئیاں، ہن میں کی کراں؟ لیکن اللہ دا حکم ہے نا بی بی تو بولنا ہی نہیں ہے۔ اللہ اکبر، اللہ این کر کے گودی اندر حضرت عیسیٰ علیہ السلام نو لے آئے نا تے لوگ تانے دے رہنے نی بی بی سانو تیرا پتہ لگ گیا، وڈی آجن دا سانو پتہ لگ گیا، وڈی نمازن دا، وڈی عبادت گزار دا۔ یارو فیصلہ بادیوں میرے ویرو جان دیو نا اگر کسے کو غلطی ہو جائے نا تو لوگ بڑے تانے مار دینے، ویکھیا وڈے آدی صاحب نو، جانیا وڈے کاری صاحب نو، یعنی کہ طرح طرح دیاں گلاں اے سنن نو مل دیاں نے۔ اسی طرح قوم والیاں نے بی بی مریم نو بڑے ہی تانے مارے نا تے پھر ننج کر کے حضرت عیسیٰ علیہ السلام وہ چھوٹا جا بچہ نام ادھر اشارہ کر دیتا۔ قرآن کہندا ہے فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ بی بی مریم نے کہا نا میرے کولو کی پوچھ دے ہو، ادھر بچے کولو ہی پوچھ لو۔ تے لوگاں نے گلاں کیتیاں نی مریم سانو چکما دینا چاہنیے، اسی کوئی بال نہیں آن، اے بچے کولوں کی پوچھئے، کدے بچے جامدے نہیں نہ بول دے۔ یاروں میرا بھی عقیدہ ہے بچے جامدے نہیں بول دے، تے جدوں میرا رب چاہے نا اندو بچے جامدے بھی بول پیندے نے نا۔ ہر شے تے قادر قدیر ہے تو، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے وخا دینا ہے، تھما باج آسمان ٹکا دینا ہے، کر لئی تو آرام بندیاں دے، دن ختم کر کے رات پا دینا ہے، ہووے او جو تینو منظور ہووے، تگڑے ماڑے کولوں مروا دینا ہے، دیکھ کے بردے نو تاج پیغمبری دان، تخت مصر دے اتے بٹھا دینا ہے، ابرا کافر جے کعبے نو ٹان
قرآن آوے ابا بیلا نو حکم سنا دینا ہے او مونچوں کینکر کیر دینے تو نہ دے بمب بنا دینا ہے بچے جام دے کے دے نہیں بول دینے عیسیٰ پیغمبر نو بولنا سکھا دینا ہے اللہ اکبر اللہ جدوں بی بی مریم نے اشارہ کر دیتا نا اللہ پاک فرما دینے او میرے بندے عیسیٰ ہونا ماندان دودھ پینا چھوڑ دے تے مانیاں صفائیاں پیش کر دے دودھ پینا چھوڑ دے تے ماں دیاں صفائیاں پیش کر دے اگر ہون بھی یہ تو نہ بولے آن کہ میری بندی میرے تے بعد زانی نہ ہو جائے نا اللہ اکبر اللہ اللہ دا قرآن نام اے چھوٹا جا بچہ چند دیر دا بچہ چند گھنٹیاں دا بچہ نام اے بولے قرآن کہندا قرآن قالا انی عبداللہ کو سبحان اللہ پھر کو سبحان اللہ چھوٹا جا بچہ کہندا ہے انی عبداللہ لوگو سن لو میں اللہ دا بندہ ہاں میں اللہ دا بندہ ہاں اگے کی گیا آتانی الکتاب وجعلنی نبیا اللہ پاک نے مینوں کتاب بھی انہیں عطا کر دیتی ہے حضرت عیسیٰ پیغمبر او نبی ہے اللہ پاک نے جمدائی نبی بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ میرا بدا نبیاں اللہ پاک نے منو کتاب بھی ماں دے پیٹ اندر یاد کروا چھڑی ہے نام وجعلنی مبارکن اینما کنتو میں جتھے بھی جاواں گا اوتے بہاراں ہون گیاں اوتے برکتاں ہون گیاں واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا لوگو سن لو اللہ پاک نے مینوں نمازی بھی بنانا ہے نمازی بھی بنا چھڑیا ہے اور زکاة دین والا بھی بنا چھڑیا ہے نا یہ تو معلوم ہویا اللہ پاک نماز انہاں جناب عیسیٰ علیہ السلام سے بھی فرض فرما چھڑی سی نام جی میں تیرے میرے تے نماز فرض ہے اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام عیسائیاں تے بھی نماز اللہ نے فرض کر دیتی سی نا اللہ اکبر اللہ اے ہے بی بی مریم انہاں دی شان انہاں دی عظمت انہاں دے مقام دے کیا کہنے سن لو حضرت عیسیٰ علیہ السلام اے جوان ہو گئے نا اللہ پاک نے معجزے بڑے عطا فرمائے سن بڑے سونے معجزے گل مکدی مکا دے یا میرے ویرو کڈے کو چنگے معجزے سن حیران کون معجزے موجزے پتہ ہے کنوں کہندے نے موجزہ انہوں کیا جاندا ہے جی عقل نہ مندے انہوں کہندے نے موجزہ نبیاں دا اکثر بسا اوقات نا بندے کو چنگا مندہ کام ہو جائے تے بندے کہندے نے یار یہ موجزہ ہی ہویا ہے بندے کہندے نا یہ جملہ غلط ہے موجزہ نبیاں دا ہوندا ہے کرامت کیا سکدے بھی کرامت ہوگی ولیاں دی کرامت ہوندی موجزہ نبیاں دا ہوندا ہے حضرت عیسیٰ علیہ السلام دا موجزہ ایویں دا سی پرندہ بنا دینا مٹی دا پرندہ بنا دے تے اوندے وچ پھوک مار دے تے پرندہ اڑ جاندا سی اللہ اکبر اللہ اور حضرت عیسیٰ علیہ السلام دے کول کوئی نبینے بندے آندے حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ سی اکھاں تے ہاتھ پھیر دے اللہ تعالی شفاواں عطا فرما دیندا مورخین لکھ دے نے 5,000 یا غالباً 50,000 بندہ ایک دن چ شفا یاب ہو جاندا سی اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ السلام بی بی مریم دا مقام سمجھن دی توفیق نصیب فرمائے جو بیان کیتا اللہ قبول فرمائے وما توفیق الا